وای چې دې سپای صحابه والا تنور ورزیس خو یو دوه تقریر یاد دی ارز چې ادریږي هغه دوه تقریر کوي نور دیلا سم نه ورزی زا اکثر ویما چې دا خبرم ټیک دا چې دی وای دیلا یو دوه تقریر یاد دی ارز صحابه صحابه وای زا هغه کس تا ویم استقبل تعرف وکا ستا دا کم مشن سارا کم کاس سارا کم پروگرام سارا کم نظریه سارا تعلق دے دا دین دا کم شعبه سارا دے تعلق دے کتوے چه ما پا دین پا شعبو کی کار کرے دے دا دعوت و تبلیغ کار میں کرے دا درس و تدریس کار میں کرے افتاء و تصنیب کے مشروب ما جہاد و قتال کے لگیا ہے ما زبیا ویما چراشا اگورا دا دے ار شعبی ابتدا حضرات صاحب کرامو کرے دا کیاو سڑے دعوی چه ما پا دے ملک دا توحید دا پارا خدمت کرے دے ما دا اللہ دا والی دلائل بیان کرے دے ما قوم تا دا اللہ دا والی درس ور کرے دے ما پا دے قوم کے دا توحید صدا آم کرے دا اگا دا توحید علم بردار توے ما چے او دا توحید علم بردارا تا کل غور کرے دے امت کے دا ٹولو نا اول موحیدین صحابہ کرام دے دا ٹولو نا اول دا توحید دا پارا مشکلات برداشت کولو والا صحابہ کرام دے دا توحید دا پارا گزارونا خوڑلو والا صحابہ کرام دے دا توحید دا پارا کل وطن علاقہ پر خودلو والا صحابہ کرام دے دا توحید دا پارا ظلمونا برداشت کولو والا صحابہ کرام دے ہجرت کولو والا صحابہ کرام دے دا دنیا کپر سارا لڑاوی دلو والا صحابہ کرام دے کچا تا پدے ناز دے چیزو کو دا قتم نبوت دفاع کو ما دا قتم نبوت پا دفاع فاکی ما خپل جوان استعمال کرے دے ٹیم ملا گولے دے اگا کستم وے ما چھ تا تستاکار مبارک شا بالکل تا عبادت کے لگی آئے ستاکار سو پی صد عبادت تے دا دا قتم نبوت دے پا دا حضور دا عزت و دا ناموس دے پا دا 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 امت پرزیت تے تا دا امت دا پر طرف نا فرض کفایہ ادا کے لیکن یاد ساتا امت کے اول دا قتم نبوت دے فا کول والا صحابہ کرام دے دا قتم نبوت دا پارا میدان لگولو والا صحابہ کرام دے دا قتم نبوت دا دفاع چل امت تا خودلو والا صحابہ کرام دے دا قتم نبوت دا پارا پیو میدان کے 1200 سرون شندلو والا صحابہ کرام دے دا مسلمت القذاب سارا دا امام پا مقام مارکہ کے مقابلے کولو والا صحابہ کرام دے دا قتم نبوت دا دفاع دا پارا کور کرے وطن پر قودلو والا صحابہ کرام دے دا قتم نبوت دا دے پا اہمیت امت تا قودلو والا صحابہ کرام دے کنن چاہتا پا دین آستے چھ زکو دا قرآن درس کو ما زال پاس دا کو ما ترجمس دا کو ما تفسیر دا کو ما توزیز دا کو ما تشریز دا کو ما دا قرآن کریم دا علوم و درس کو ما فنون درس کو ما اصول و پرو درس کو ما چاہتا پا دین آستے چه دا شیخ الحدیث ما دا قال رسول اللہ درس کو ما پا مسند علم ناستے ما اگا شیخ الحدیث شیخ القرآن سبتوے ما چه ستا دا منصب تا تا مبارک شا واقعی دیر لوی منصب تے خو شیخ صاحب تام کلا غور کرے دے امت کے در طولو نا اول طالبان صحابہ دے قاریان صحابہ دے حافظان صحابہ دے ملیان صحابہ دے دا قرآن دا کول والا صحابہ خودلو والا صحابہ دا قرآن تفسیر کولو والا صحابہ کرام دے دا پیغمبر عربے نا دا پیغمبر نا اوریدلو والا صحابہ کرام دے اقوال دا مصطفیٰ احوال دا مصطفیٰ اعمال دا مصطفیٰ ارسما پوزولو والا صحابہ کرام دے دا پیغمبر صورت سنگو سیرت سنگو گفتار سنگو تکلم و حوار سنگو تورو تلوار سنگو دا پیغمبر طریقے کار سنگو دا کور زندگی باہر زندگی
زندگی، هزار زندگی، سفر زندگی، خلوت زندگی، چلوت زندگی، وحدت زندگی، کثرت زندگی، انفرادی زندگی، اجتماعی زندگی، دمنبر زندگی، سنگر زندگی، سانلا زندگی، ازدواج زندگی، دعوت و تبلیغ زندگی، درس و تدریس زندگی، جهاد و قتال زندگی، بدر و احد زندگی، خندق و حنین زندگی، خیبر و تبوک زندگی، فتح مکہ زندگی، طائف زندگی، سنگوا امت تددی زندگی، تشریح کولو والا صاحب کرام دے سماد پیغمبر دخل اقوال سنگو داغا اقوالو نا بیان شوی مسائل سنگو دلائل سنگو پسائل سنگو خسائل سنگو شمائل سنگو دا ارس گواہان صاحب کرام دے کنند سوک داوی چما قرآن سکا قرآن میں محفوظ کا قرآن میں سینہ کے زیکا قرآن میں پسینہ کے محفوظ کرے دے سا اغتم ویما چتا 1400 سال بعد قرآن محفوظ کا ستاسی نا مبارک دا تا مبارک ستاسی نا کے قرآن محفوظ دے تا کلا غور کرے دے قرآن کلاو کا دا قرآن سینہ کے محفوظ صحابہ دے موجود صحابہ دے پرات صحابہ دے اولائی کالاو دم ربهم صحابہ دے اولائی قوم المفلحون صحابہ دے اولائی قوم الراشدون صحابہ دے اولائی قوم المؤمنون حقا صحابہ دے اولائی کا کتب فی قلوبهم الایمان صحابہ دے اولائی کا حزب اللہ صحابہ دے اولائی کا الذین امتحن اللہ قلوبهم للتقوی صحابہ کرام دے والسابقون الاولون من المهاجرین والانصار صحابہ کرام دے والذین اتبعوهم بإحسان صحابہ کرام دے قرآن کریم کلاو کا الطائبون صحابہ دے العابدون صحابہ دے الراکعون صحابہ دے الساجدون صحابہ دے الامرون بالمعروف صحابہ دے النهون عن المنکر صحابہ دے دا قرآن آیاتنا کلاو کا آیاتنا کلولا دا قرآن پمنس کے موجود صحابہ تشریح صحابہ دا توضیح صحابہ دا تفسیر صحابہ دے عنوان صحابہ دے معنوان صحابہ دے مضمون صحابہ دے بس تفصیلاتوں کے صحابہ کرام پراتری کچاتا پدی ناس دے چما کو دا دعوت و تبلیغ دا پارا تشکیل کرے دے ما شبی جو میتا تلیم سی روزہ لگولے دا اشارہ لگولے دا چلہ لگولے دا سالور میاشتے لگولے و میاشتے کال میں لگولے اندرون ملک بیرون ملک سفر میں شوی دے اگر دعی تویم اے دعی ستا دعوت تا تا مبارک شا تبلیغی ستا تبلیغ تا تا مبارک شا تحادی تا مبلغ تا مقرر تا خطیب تا واعظ تا مسلح تا غیر خواہ تا تا مبارک شا خو تا کلا غور کرے امت کے اول دعیان صحابہ تبلیغیان صحابہ امیران صحابہ امت تا دن رسول والا صحابہ کرام دے تا دن تشکیل کول والا صحابہ کرام دے کچاتا پدین آستے چما جہاد کرے دے قتال کرے دے ما تورا راغستے توپک براغستے کشمیر تا تلے فلسطین تا تلے ما سچر تا نور ملکون تا تلے ما جہاد پہ کرے دے اگر بتم ہوئے ما او مجاہد سے جہادم پری زدہ خطا کرا غور کرے دے دا پیغمبر نمخ کے قربان دو والا صحابہ رستا قربان دو والا صحابہ خلاستا قربان دو والا صحابہ گسلاستا قربان دو والا صحابہ بدل کے سوار لس قربان دو والا صحابہ احد کے اویا قربان دو والا صحابہ بنو لحیان کے لس قربان دو والا صحابہ پپیر مئونہ کے 67 قربان دو والا صحابہ کرام دے پا دور رسالت کے 256 صحابہ کرام ہو سرون شندلے دے پا دور صدیق کے 2500 قربان دو والا صحابہ دے پا دور فاروق کے 14000 قربان دو والا صحابہ دے پا دور عثمانی کے 16000 سرون قربان دلو والا صحابہ کرام دے کتوے چا ما فتح مندلے دا نصرت پہ مندلے دے ما کپارو تشکست ور کرے دے تا کلا غور کرے دے دا سوپر طاقت مقابلے کولو والا صحابہ کرام دے دا فارس او دا کسرا او دا کیسر تخت اولت کولو والا صحابہ کرام دے دا روم مقابلے تا و تلو والا صحابہ کرام دے قسطنطنیہ فتح کولو والا صحابہ کرام دے شام عراق فتح کولو والا صحابہ کرام دے خراسان تا ایران تا پاکستان تا پدی ملک پاندے دا اسلام پرچم لہراولو والا صحابہ
کرام دے دین خورولو والا صحابہ کرام دے محفوظولو والا صحابہ کرام دے امت تا رسولو والا صحابہ کرام دے کتنم داوے چزدہ پیغمبر اتباع کو ما ماخان قابا دا کرے دا ذکر کو ما اذکار کو ما دا ذکر و اذکار پت وجہ سارا تسبیہ دا خلقو کو تسکیہ دا خلقو کو سنو تا نور مصطفیٰ منتقل کو ما تا کل غور کرے دے دادی تسبیح مجلسونا صحابہ کرام کرے تسکیہ مجلسونا صحابہ کرام کرے دا ذکر ما پھر صحابہ کرام کرے دے دا دن ار شعبہ امت نا نقل کولو والا صحابہ کرام دے دا دن اساس صحابہ دے دا دن بنیاد صحابہ دے دا دن اصل صحابہ دے دا دن معیار صحابہ دے معیار ایمان صحابہ دے معیار اعمال صحابہ دے معیار اتباع صحابہ دے حتی تر دے پورے کسو کوئی ما دا بزرگانو صحبت کے ٹیم تیر کرے دے دا بزرگانو صحبت و مجلس کے ناستہ میں کرے دا زدر تویم لگ غور اکا والذین معہو دا پیغمبر معیت والا صحابہ صحبت والا صحابہ رفاقت والا صحابہ ملگرتیا والا صحابہ یارانی والا صحابہ دوستانی والا صحابہ ناستی والا صحابہ گرزیدل والا صحابہ دا پیغمبر دا جون ملگرتیا کولو والا صحابہ کرام دے منتقل کوئی چھ دیتا دا صحابہ علاوہ نور سم نورزی سویم جی ہا منتا صحابہ علاوہ نور سن رازی تا ماتا کا دن اخایا تا تا ملاو دے خو صحابہ انہ بغیر ملاو دے اگر شریعت اخایا تا سرشتا صحابہ انہ بغیر شتا اگر طریقت اخایا تا سرشتا صحابہ انہ بغیر شتا قدیم دے شریعت دے طریقت دے حقیقت دے معرفت دے دا پیغمبر اکامات دے پرمودات دے ارشادات دے کلمات دے دا پیغمبر ملفوظات دے احادیث دے اقوال دے عرص امت تا دا صحابہ کرامو پواسے ترسے دلے دے دا صحابہ کرامو پسر یرسے دلے دے سما عشق صحابہ سما جنون صحابہ سما محبت صحابہ سما عبادت صحابہ سما پخل باندے ذکر دا صحابہ سما تا جن مقصد صحابہ سا عرضے صحابہ صحابہ کم یو نارا لگو زکے لگو ما چا دا پیغمبر شاگردان صحابہ دے دا پیغمبر مریدان صحابہ دے دا پیغمبر قادمان صحابہ دے دا پیغمبر نزدکولو والا صحابہ دے امت تا رسولو والا امت تا رسولو والا اچھا تواصل امت تا رسولو والا استاذ پیغمبر دے شاگردان سوک پھر پیغمبر دے مریدان سوک امام پیغمبر دے مقتدیان سوک عالم پیغمبر دے طالبان سوک کمانڈر پیغمبر دے غازیان سوک خودلو والا پیغمبر دے تزدکولو والا سوک وی دیل صحابون علاوہ نور سنو ورزی منگو یو تمنگ لو خایا تا سر کم دین شتا چا دا صحابون علاوہ دے صحابون علاوہ ماو تا سر دین پاتی کی گی برائے راست دو نبوت شاگردان سوک دا پیغمبر شاگردان سوک برائے راست دا پیغمبر نا قرآن اور دلو والا لکلو والا محبوس کولو والا دا کتاب پا شکل کے جمع کولو والا امت تا رسولو والا سوک دا دا پیغمبر جماعت صحابہ کرام دی دا گا صحابہ کرام و ذکر دا گا صحابہ کرام و دفاع دا گا صحابہ کرام و مشن دا گا صحابہ کرام و پروگرام دا گا صحابہ کرام و صورت و سیرت خپلول امت تا رسول دے کے کامیابی دا دا زمانگ مشن دے او مفتی سردار علی زمانگ دا دے نظری مل کرے مرگ اٹل حقیقت دے نن نشتا پا قبر کے پروت دے منگ نجدا پروت دے لیکن دا مسلمانانو پزرونو کے جوان دے دے دا مومنانو پزرونو کے جوان دے دے الحمدللہ دا آغا ذکر جوان دے دے نمی جوان دے دے کردار جوان دے دے جوان دے دے علماء پشام تیر کا چھ سبا دے کردار نم پا خیا دے گیا جوان دے اللہ دے دا آغے پس بندگانو تا صبر جمیل نصیب کی اللہ دے دا محفل دا آغے دا ایصال ثواب ذریعہ کی و آخر دعوانا الحمدللہ جزاک اللہ احسن الجزا ان من البیان لسحر بہرحال ملگرو
تاسو د مفتی صاحب پاجیبا انداز کې علامه مفتی نجیب الله فاروقی صاحب اغینا تاسو د صحابه او د شان په اړه کې بهترین بیان اورید الله دې دی په عمر کې برکات واچي ملګرو الحمدلله زمونږ د دیوبند